الرحیم۔ جناب، اج اسی اک خوبصورت شخصیت، اک بڑے اچھے شاعر جناب آزاد نقیبی صاحب دے نال تہاڈی ناظرین، تہاڈی خدمت وچ حاضر۔ آزاد نقیبی ساڈے فیصل آباد دے اوہ گنی جی نیں جنہاں نوں 35-40 ورھے ہو گئے نیں، جنہاں نے ادب دی خدمت کیتی اے، شعر لکھیا، شعر تخلیق کیتا، افسانہ، کہانی، سارا کجھ ای، مطلب نثری کھیتر وچ وی اور شاعری وچ وی ایہناں دا بڑا کنٹریبیوشن آ، بڑا حصہ آ۔ اس دے نال نال آزاد نقیبی صاحب ہوری اج کل اک انعام ونڈنی بیٹھک جیہڑی اے، یعنی ایوارڈ شو جیہڑا، اوہدا انعقاد کردے نیں۔ تے پورے سال جیہڑیاں چھپیاں کتاباں ہوندیاں، اینڈ تے وصولدے نیں اور اگلے ورھے جیہڑا اے اوہ پورے پاکستان نہیں، پاکستان دے باہر وی ملکاں نوں ایوارڈ جیہڑے آ اوہ تقسیم کردے نیں۔ اوہ بڑا سوہنا سلسلہ ایہناں دا۔ آؤ اسی اج آزاد نقیبی صاحب نوں ملنے آں۔ آزاد صاحب، بڑی خوشی ہوئی جناب، تسی سانوں ویلا دتا اور کڈی سوہنی جگہ تے ویلا دتا جی۔ بہت شکریہ جی۔ آزاد صاحب، کی تسی اس دے حوالے نال 2-3 منٹ چ سانوں دسو کہ جیہڑا تہاڈا ایوارڈ دے حوالے نال کم آ، خصوصاً اس حوالے نال گل کرو کہ کیویں تہانوں سوچنا آئی، کیویں خیال آیا؟ ایہہ محبوب سرمد صاحب دی سوچ میں مولائے کائنات حضرت علی کرم اللہ وجہہ دے قول توں لئی کہ جیہڑا شخص زمانے وچ خوشیاں تقسیم کردا اے، واہ واہ۔ اللہ تعالیٰ اوہدا دامن کدی خوشیاں توں خالی نہیں رہن دیندا۔ بہت اچھا، بہت اچھا۔ دوسرا ایہہ کہ میرے ذہن چ ایہہ گل اج توں کوئی 12-13 سال پہلے آئی کہ جتنے وی ساڈے سر قدوے شاعر نیں یا بڑے لوک نیں، بڑے ادیب نیں، اوہناں نوں تے ہر جگہ تے حوصلہ افزائی، پذیرائی تے اوہناں دی عزت افزائی ہو جاندی اے۔ جی۔ لیکن جیہڑا اج دا لکھن والا لکھاری اے، جیہڑا نیا نیا لکھ رہیا اے، اوہنوں کسے وی جگہ تے کوئی پذیرائی نہیں ملدی۔ تے میرا خیال ایہہ سی کہ اس لوکاں نوں جیہڑے کہ اج کل بالکل نووارد نیں، نویں نویں نیں، اوہناں نوں اوہناں دی حوصلہ افزائی کیتی جائے تاکہ کل اوہ وی وڈے لوکاں دی صف وچ اپنے آپ نوں شامل کرن۔ لیکن کڈا سوہنا سلسلہ نکلیا کہ ہن اوہ نویں نسل ای نہیں، نویں لکھن والے نہیں، تسی تے بڑے مطلب جیہڑے سر کڈھویں لوک آ، اوہناں نوں وی ایوارڈ دتے نقیبی کاروان ادب دے پلیٹ فارم تے، ہے نا جی؟ جی جی۔ بڑی ماشاءاللہ بڑی سوہنی گل اے، بڑا خوشی والی گل اے۔ کوئی چار پنج شعراں دی اک غزل جیہڑی عطا فرماؤ۔ ہاں، میں مختلف دو غزلاں توں دو دو تن تن شعر سنانا جی۔ تے پل دو پل دا کھیل حیاتی۔ پل دو پل دا کھیل حیاتی، بہت اچھا۔ قطرہ جیوں تریل دا اے۔ کیا بات ہے۔ پل دو پل دا کھیل حیاتی، قطرہ جیوں تریل دا اے۔ بہت اچھا۔ پھر کیوں بندہ اس دنیا تے اینے پاپڑ ویلدا اے؟ کیا کہنے۔ پھر کیوں بندہ اس دنیا تے اینے پاپڑ ویلدا اے؟ اور کل دے کال نوں آؤندیاں ویکھ کے سوچ کرو تے سمجھو وی۔ سبحان اللہ، بہت اچھا مصرع۔ بہت شکریہ، مہربانی۔ کل دے کال نوں آؤندیاں ویکھ کے سوچ کرو تے سمجھو وی، بھکھاں کدھرے کھا نہ جاون بچہ جیہڑا کھیلدا اے۔ کیا بات۔ بھکھاں کدھرے کھا نہ جاون بچہ جیہڑا کھیلدا اے۔ بہت اچھا۔ اور آزاد نقیبی، منزل اوہدیاں جتیاں نوں چم لیندی۔ کیا بات۔ آزاد نقیبی، منزل اوہدیاں جتیاں نوں چم لیندی، اوہ پار کنارہ ویکھے جیہڑا بیڑی ٹھیلدا اے۔ کیا بات۔ اوہ پار کنارہ ویکھے جیہڑا بیڑی ٹھیلدا اے۔ پل دو پل دا کھیل حیاتی، قطرہ جیوں تریل دا اے۔ پھر کیوں بندہ اس دنیا تے اینے پاپڑ ویلدا اے؟ واہ۔ اور اسے طرح اک ہور پنجابی غزل دے دو شعر کہ میرے دیوے اج توں ہو گئے کل سنسار دے دیوے۔ آہا۔ میرے دیوے اج توں ہو گئے کل سنسار دے دیوے۔ آہا۔ اسیں تے بال کے رکھ دتے نیں سجناں پیار دے دیوے۔ بہت اچھے۔ اسیں تے بال کے رکھ دتے نیں سجناں پیار دے دیوے۔ اور جھوٹ دا چانن جگ دے اتے بہتے دن نہیں رہندا۔ کیا اچھا مصرع ہے۔ جھوٹ دا چانن جگ دے اتے، بہت مہربانی۔ جھوٹ دا چانن جگ دے اتے بہتے دن نہیں رہندا۔ بلدے نیں آزاد نقیبی بس کردار دے دیوے۔ بہت اچھا۔ بلدے نیں آزاد نقیبی بس۔ بلدے نیں آزاد نقیبی بس کردار دے دیوے۔ بڑی سوہنی گل ناظرین آزاد نقیبی صاحب نے کیتی ہے کہ بندے دا کردار ودھیا ہووے، چال چلن ودھیا ہووے، تے فیر سارا کجھ ای ہے۔ شکلاں تے اوہ اک دن ٹر ای جاندا، جیوندا بندے دا جیہڑا ہے اوہ کردار رہندا ہے۔ امید کردے ہاں جناب آزاد نقیبی صاحب نال کیتی ہوئی ایہہ گل بات اور ایہہ شاعری تہانوں پسند آئے گی۔ تہاڈے جیہڑے کمنٹس نیں، تہاڈی جیہڑی رائے آ، اوہدی اڈیک رہے گی۔ اس دے نال ای اجازت دیو، اللہ سوہنے دے حوالے۔ بہت مہربانی۔